الحمد لله الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون ملے اندے نال. سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے اندے نال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے اندے نال. سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے اندے نال. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں. اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں. اس دے جمال وانگو کسے دا جمال نہیں. اس بے مثال دی کوئی مل دی مثال نہیں. او دی انگلی دے اٹھے چن ہویا ٹوٹے ٹوٹے کون رلے اندے نال. او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے اندے نال. سونا آمنہ دلال بڑا صاحب جمال کون رلے اندے نال. فوز و فلاح دیاں صد صد صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے. ساؤنڈ والا پائی کتے پائی یہ تھوڑی کو دیا. فوز و فلاح دیاں صد صد صدائیں دیوے پتھر زمانہ مارے سونا دعائیں دیوے. او کریم المزاج کرے
دلاں اُتے راج او کریم المزاج کرے دلاں اُتے راج کون ملے اُندے نال کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا کنڈے وچھاون ویری ہس کے بلاوے سونا دشمناں دیاں دھیاں نوں وی چادراں پواوے سونا دشمناں دیاں دھیاں نوں وی چادراں پواوے سونا او دی شان بلے بلے اوندے نال کون رلے کون ملے اوندے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون رلے اوندے نال کون ملے اوندے نال سجدے کریندہ غایا رب نو منیندہ غایا امت پیچھے سونا منتاں کریندہ آیا اس امت پیچھے سونا منتاں کریندہ آیا اے تے کرم کماویں میری امت بچاویں اے تے کرم کماویں میری امت بچاویں کون رلے اوندے نال او دا حسن و جمال بے مثل بے مثال کون ملے اوندے نال سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون رلے اوندے نال مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں قابل صد احترام اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے پھر ایک مرتبہ حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم الشیخ قاری القرآن مولانا قاری نعمان خان صاحب حفظہ اللہ برادرم محترم قاری حسان نعیم صاحب حفظہ اللہ پیکر اخلاص استاذ الحفاظ محترم قاری رحمت اللہ خان صاحب تسی جنہیں احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے کار تشریف فرما ہو اللہ تمام دی حاضری قبول فرما لے محترم قاری المقری قاری محمد یونس صاحب حفظہ اللہ استاذ العلماء استاذ الحفاظ محترم قاری محمد سلیم صاحب حفظہ اللہ تشریف لے آئے اللہ تمام دی حاضری قبول فرمائے ہر انسان دے دل اندر بہت ساری خواہشات ہیں اور ہر انسان چاہتا ہے کہ میں اپنے دل دیاں خواہشاں مراداں تمناواں نوں پورا کروں کسی دی خواہش ہے اللہ مینوں اپنا مکان دے دے کوئی چاہتا ہے اللہ مینوں اپنی دکان دے دے کوئی چاہتا ہے رزق حلال وافر مقدار اچ لبے کسی نوں نیک بیوی دی خواہش ہے کسی نوں نیک اولاد دی خواہش ہے مختلف ہر بندے دی ضروریات دے مطابق وہ دی خواہشات اسی اپنی خواہشات نوں پائے تکمیل تک پہنچان واسطے بڑی کوشش کرنی اچھا نیک اور جائز خواہشات دا رکھنا کوئی بری بات نہیں بس انہیں ایک ذہن وچ رکھو کہ دنیا دی زندگی عارضی زندگی آخرت والی زندگی ہمیشہ والی زندگی انہاں خیال رکھنا ہے کہ دنیا دی زندگی نوں آخرت دی زندگی تے ترجیح نہیں دینی
یہ عارضی زندگی ہے، وہ ہمیشہ والی زندگی۔ اسی بعض دفعہ اپنی خواہشاں مراداں پوریاں کرنے واسطے نا غلط رستے اختیار کرنے ہیں۔ چوریاں کرن لگ گیا، ڈکیٹ بن گیا، لوگاں نال فراڈ کرن لگ گیا، جوا، سود، رشوت، لوگاں دے مال تے قبضہ کرن لگ گیا، مال بہتا کماواں گا، پیسہ بہتا ہوئے گا، خواہشاں پوریاں کراں گا۔ یہ غلط بات۔ یاد رکھو لبنا تانوں وہی ہے جو اللہ نے تواڈے مقدر وچ لکھ دیتا، اس تو ود ایک ٹکا نہیں جے لبنا، اور اللہ دی ذات دے علاوہ کوئی ایسی ہستی نہیں جو تواڈا مقدر وچ لکھیا ودا سکے یا کٹا سکے۔ جدوں ملنا ہی ہوئے جو اللہ نے لکھ دیتا ہے تو پھر سانوں کیڑی ضرورت ہے بھی اسی چوریاں کر کے کھائیے، ڈکیٹیاں کر کے کھائیے، فراڈ کر کے کھائیے۔ اسی رزق حلال نو جان بوجھ کے حرام کر کے کھانے، اللہ نے لکھ دیتا ہے سانوں ملنا ہے ہو۔ دوسری بات، اگر اسی قرآن و حدیث دا مطالعہ کریے، قرآن و سنت نال جڑیے، تے سانو شریعت نے بہت ساری ایسی راہاں دسیاں نے جڑیاں اسی اختیار کریے تے اسی دل دیاں مراداں پوریاں کر لئیے۔ اسی انہاں جائز رستیاں نو اختیار کر لئیے تے اسی جو اپنیاں خواہشاں پوریاں کریے۔ مثال دے طور تے اور راہاں کیڑیاں؟ نمبر 1، اپنیاں خواہشاں، اپنیاں مراداں اللہ دی بارگاہ پیش کرو۔ اللہ کو سوال کریا کرو، یا اللہ میں نو مکان چاہی دے، دکان چاہی دیئے، نیک بیوی چاہی دی، نیک اولاد چاہی دی، جو چاہی۔ اللہ دے کارج کوئی کمی ہے؟ اللہ دے خزانے کوئی کمی ہے؟ اللہ تے خود فرما دینے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ، میرے بندے تو میرے کو مانگ میں تینوں عطا کروں گا۔ اسی اللہ کو منگ دے ہی نہیں، لوگاں دے جا کے ترلے پا لوانگے، کدی اس چودھری دا ترلا، کدی اس چودھری دا ترلا، کدی اوندیاں منتاں تے رب دا ترلا کدی ماریا ہی نہیں۔ او بھائیو لوگاں کو منگ دے ہو جگہ جگہ تے، ایک دن دین گے، 2 دن 4 دن، پھر تانے مارن گے، پھر گلاں سنان گے۔ رب کو منگیا کر، اللہ بار بار منگن تے اکتان دے نہیں بلکہ خوش ہو جاندے۔ میرا بندہ میرے کو سوال کرے، اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ایتھے تک فرمایا ابھی تو انہوں جتی دے تسمے دی بھی ضرورت ہے نا، تو تسی او دا بھی سوال اللہ کو کریا، اللہ کو منگیا۔ اپنیاں مراداں پوریاں کرنیاں نے تے پھر اپنیاں خواہشاں اللہ دی بارگاہ پیش کر۔ یا اللہ میں نو مکان چاہی دا، دکان چاہی دی، نیک اولاد چاہی دی، اللہ کو منگو۔ نمبر 2، اللہ دے ولیاں کونوں، اولیاء اللہ کونوں اپنے حق اندر دعاواں کرایا کرو۔ اللہ اپنے ولیاں دیاں، نمازی پرہیزگار لوگاں دیاں، علماء دیاں دعاواں نو رد نہیں کر دے، نیکاں کونوں دعاواں لیا۔ نمبر 3، اے جڑے دینی مدارس نے نا، انہاں پیار کریا کرو۔ اے جڑے طلبہ پڑھ دے نا اداریاں دے اندر، انہاں دی خدمت کریا کرو۔ جڑے لوگ قرآن دی نشر و اشاعت نو عام کر رہے نے، دین اسلام دی تعلیم دے رہے نے لوگاں نو، انہاں دے دست و بازو بن جاؤ۔ اللہ تعالیٰ تواڈیاں خواہشاں بن منگے پوریاں کر دے۔ حدیث پاک کے چاندے ایک صحابی رسول نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کوڑ آیا، کہنے لگا اللہ دے نبی ہے میرا چھوٹا بھائی تواڈے کول پڑھدا ہے، دین دی تعلیم حاصل کردا تے میں محنت مزدوریاں کرنا ہے، جدوں گھر بھی آ جائے میں نال کام نہیں کراندا ہے، بس ادھر ہی ہے۔ اینوں کہو بھی میرے نال بھی کوئی ہاتھ بٹایا کرے، میں پریشان ہونا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پتہ کی فرمایا؟ فرمایا اللہ دے بندے ایدہ خیال کریا کر خندہ پشانی نال، ایدے نال محبت کریا کر، ایدے تے خرچ کریا کر، ہو سکتا ہے ایدے تے خرچ کرن دی وجہ کر کے ہی اللہ تعالیٰ تیریاں مراداں پوریاں کری جاندے، اللہ تینوں رزق عطا کر رہے ہیں۔ بھائیو ان مدارس دے طلبہ دے نال خصوصی محبت کریا کرو، پیار کریا کرو، ان استاذہ اکرام دی خدمت کریا کرو،
جڑے لوگ دین دا کام کر رہے ہیں بیٹھ کے، اگر چاہن تے اپنے کاروبار یہ بھی کر سکتے ہیں، اگر چاہن تے دنیا یہ بھی کما سکتے ہیں، مگر انہوں نے اپنے معاملات دے باوجود اس رستے نو چنے ہیں کہ اسی دین دی خدمت کرنی ہے، اسی لوگاں نو دین وال اور اللہ دے قرآن وال رغبت دینی ہے۔ یہ لوگ یہ ذمہ داری لے کے بیٹھے نے، پھر ساڈے تے ذمہ داری ہے بھی اسی انہاں دے دستو بازو بن جائے، انہاں دا خیال کری۔ اسی بالکل اس معاملے کورے ہو گئے، یقین جانو لکھاں روپے مدارس دے اخراجات نے، کوئی گرانٹاں نہیں آندیاں، تواڈے تعاون نال ہی چلدی۔ اسی بازار جائیے نا، بازار تے بچیاں واسطے فروٹ لی جانا ہوئے تے 2 کلو فروٹ 1000 پیدا آندا ہے، تے کیا ایک مہینے بعد اسی اللہ دے گھر نو اور دینی درسگاہ نو مہینے بعد 1000 روپیہ بھی نہیں دے سکتے؟ ایک دن بچیاں واسطے فروٹ لی جاؤ تے 1000 پیدا ہے، تے مہینے بعد انہاں بچیاں نو 1000 نہیں دے سکتے۔ تے کتنے لوگ نے محلے اندر، کتنے لوگ نے علاقے اندر، اگر 50 بندے یہ تہیا کر لین کہ اسی مہینے بعد دینی ادارے نو 1000 روپیہ دینا، زیادہ نہیں 1000، تے 50,000 روپیہ بنے گا۔ لکھاں دیاں آبادیاں نے ساڑیاں، مگر ساڑی دین ور رغبت ہی کوئی نہیں ہے، ساڑا دین نال ساڑی محبت ہی کوئی نہیں۔ اسی یاراں نو لے کے جائیے نا ہوٹلاں تے 10,000 دیاں کڑائیاں بے کے کھا جانے ہاں، تے اگر 1000 روپیہ مہانہ ایک دینی درسگاہ نو دین لگ پئیے تے اللہ تعالیٰ کتنے راضی ہو۔ آقا فرماندے نے اندے تے خرچ کرن دی وجہ کر کے اللہ تعالیٰ تینوں نواز رہے، مراداں پوریاں کرنیاں نے۔ ان طلباء دے نال، ان دیندار لوگاں نال محبت کرو، انہاں تے خرچ کریا کرو۔ نمبر 4، اپنے والدین دی عزت، والدین دی قدر کریا کرو۔ جان دیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ دی دعا اولاد دے حق کے چلا رات دی نہیں کر دے۔ اسی لوگاں نے بڑے میٹھے ہاں، بڑی محبت ہے، چائے پلائیے، کھانا کھلائیے، تے ابو نو اے کہہ کے بلانا، اپنی امی نو بدتمیزی نال بلانا۔ او بھائی تیرے باپ دے چٹے والاں دی اللہ بھی قدر کردا ہے، تو اپنے باپ دی قدر ہی نہیں کردا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ چاہتا اللہ میری عمر اچ برکت پا دے، اللہ میرے رزق اچ برکت پا دے، انہوں چاہیدہ والدین دی خدمت کریا کرے، ماں باپ نال اس نے سلوک کرے، اللہ تعالیٰ ان دی عزت اچ اضافے کر دیں گے، اللہ ان دی عمر اچ اضافے کر دیں گے، اللہ ان دے رزق اچ اضافہ کر دیں گے۔ ماں باپ دے خدمت گزار بن جو۔ نمبر 5، جان دیو بہت سارے ایسے خوش نصیب لوگ نے جنہ واسطے رحمت تے برکت بھریاں دعاواں میرے کملی والے نے آپ کیتیاں ہیں۔ اللہ دے محبوب پیغمبر نے برکت والیاں دعاواں نال نوازیا کچھ لوگاں نو، اور ساڈا ایمان ہے جنوں سونے نبی دی دعا لب گئی انہا بیڑا بننے لگ جانا ہے، جنوں حضور دی دعائیں رحمت لب جائے۔ 5ویں نمبر تے بھائیو اللہ دے نبی دیاں دعاواں حاصل کرو، دلان دیاں ساریاں مراداں پوریاں ہو جانے۔ تسی کہنا ہے آج دے دور ہے چسی نبی پاک دی دعا کینے لویے بھائی، بس یہی آج میں تانوں دسنا ہے بھی آپا نبی پاک دی دعا آج کینے لے سکے۔ آؤ ذرا حضور دی دعا کنی قیمتی، کتنی بابرکت، اور اسی کیویں حاصل کر سکنے ہیں تے دل دیاں مراداں کیویں پوریاں کر سکنے ہیں۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صَدَقَةً تُطَهِّرُهُمْ وَتُزَكِّيهِمْ بِهَا وَصَلِّ عَلَيْهِمْ إِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے سونیا محبوبہ خُذْ مِنْ أَمْوَالِهِمْ صدقتاً تطہرهم
وَتُزَكِّيهِمْ فرمایا سونیا اپنی امت دے لوگاں کولو انہاں دے مال دی زکاة لے لو فصلاں دا عشر لے لو صدقہ کرن دی ترغیب دلاؤ انہاں لوگاں نو فرمایا اے لوگ جدوں اپنے مال دی زکاة ادا کرنگے فصلاں دا عشر ادا کرنگے فرمایا جدوں اللہ دی راہ وچ خرچ کرنگے نا اللہ تعالی انہاں دا ظاہر بھی پاک کر دینگے اللہ انہاں دا باطن بھی پاک کر دینگے اللہ تعالی انہوں پاکیزہ روزی عطا کرنگے اللہ اکبر اس کے حلال لبے گا مسلمان بھائیو لہذا اپنے مال دی زکاة دیا کرو فصلان دا عشر دیا کرو صدقہ کریا کرو اللہ دی راہ وچ خرچ کریا کرو اللہ تعالی خالق کائنات تڑے مال نو پاک کر چھڑنگے پاکیزہ روزی عطا کرنگے ایتھے ہی بس نہیں اللہ اکبر جدوں تسی مال خرچ کرو گے نا اللہ فرما دینے بے خواب صلی علیہم فرمایا سونیا جدوں یہ لوگ تانوں زکاة دین عشر دین صدقہ کرنا فرمایا تسی پھر انہاں واسطے دعاواں کرنیاں نے دعاواں برکت والیاں دعاواں رحمت والیاں دعاواں کرنیاں نے ان صلاتک سکن لہم کیونکہ تواڈی دعا انہاں واسطے باعث تسکین بنے گی باعث نجات بنے گی باعث کامیابی بنے گی برکت دا سامان رحمت دا سامان بن جائے گی میرے نبی دی دعا بڑی قیمتی دعا ہے لہذا میاں چنو دے باسیو جامعہ مسجد داؤد دے اندر آن والے ہو ادارہ تحفیظ القرآن دے اندر آن والے میرے مسلمان بھائیو اللہ اکبر حضرات محترم میرے پیغمبر دیاں دعاواں حاصل کرو بڑیاں قیمتی دعاواں جے بڑیاں کامیابی والیاں دعاواں جے بڑیاں برکت والیاں حضور دیاں دعاواں نے ذرا تسی اس گل تے غور کرو نا اللہ تعالیٰ کس نبی نو کہہ رہے نے فرمایا سونیا امت واسطے دعاواں کرنیاں نے جدے بارے اللہ فرما دینے وما ارسلناک الا رحمت للعالمین فرمایا دنیا کائنات دے لوگو اسا اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے اور جہانہ واسطے رحمت بنا کر کے بھیجے آئے تسی غور کرو جڑا نبی رحمت للعالمین وہ کڈیاں رحمت والیاں دعاواں کردہ ہوئے گا کڈیاں برکت والیاں دعاواں کردہ ہوئے گا اللہ دے قرآن دے دوسرے مقام تے غور کرے آجے اللہ فرما دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ رب العالمین فرماتے نے دنیا کائنات دے لوگو تحقیق اسیوں پیغمبر تو انو عطا کیتا ہے او نبی تو اڈے وچو پیدا کیتا ہے او رسول پر بھیجے آئے جیڑا نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا شفیع پیغمبر ہے امت دا مشقت دے اندر پہ جانا اللہ دے نبی نو بالکل چنگا نہیں لگدا حریص بن کے آئے امت واسطے میاں چنو دے باسیو حریص ہر بندہ ہی ہوندہ ہے ہرس میرے دل وچ بھی موجود ہے ہرس تو اڈے دل وچ بھی موجود ہے اللہ دے نبی بھی حریص بن کے آئے مگر ساڈا ہرس ہو رہے اللہ دے نبی دا ہرس ہو رہے ساڈا ہرس کیے اسی اللہ کو دعا کرانگے کوٹھی دا سوال کرانگے گڈی دا سوال کرانگے بینک بیلنس دا سوال کرانگے زمینہ پلاٹاں دا سوال کرانگے مگر میں قربان جاما میرے پاک پیغمبر جدوں بھی اللہ دی بار گئے سوال کیتا میرے نبی نے نہ کوٹھی دا سوال کیتا نہ بینک بیلنس دا سوال کیتا نہ جائیداد دا سوال کیتا نہ کاروبار دا سوال کیتا میرے پیغمبر جدوں بھی اللہ کو منگیا ہے جدوں بھی رب کو سوال کیتا ہے یا اس امت دی مغفرت دا سوال کیتا ہے اس امت دی بخشش دا سوال کیتا ہے
اتنا خیر خواہ پیغمبر ہے اللہ اکبر جڑا امت دی فکر رکھن والا غور کرو نا جڑا نبی ہے ہی امت واسطے حریص کہ میری امت جہنم تو بچ جائے اللہ دی جنت دی مہمان بن جائے او نبی جدوں اللہ کولوں دعاواں کردا ہوئے گا امت دے حق اندر او کتنیاں اخلاص والیاں دعاواں ہون گیاں کنیاں برکت والیاں دعاواں ہون گیاں اللہ اس نبی نو کہہ رہے سونیا دعا کرنی ہے میں قربان جاواں پھر میرے نبی نے حق ادا کر دیتا دعاواں کرن دا اوے کدی منگدا دعاواں بے کے یاراں دے وچ کدی رووے کلا جا کے غاراں دے وچ غم ڈاڈا امت دا سی پیر نو غم ڈاڈا امت دا سی پیر نو ساری عمر او رب نو منوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا اللہ اللہ او جڑے کوڑا گئے او صحابہ بنے جڑے کوڑا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے اللہ اتوندا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا اللہ اللہ اس دے اخلاق تو جاواں قربان میں اس دے اخلاق تو جاواں قربان میں ویریاں تھلے چادراں وچھوندا رہیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکروندا رہیا اللہ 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 اکبر اللہ تعالیٰ فرماتے ہیں بِہَا وَصَلِّ عَلَيْهِمْ اِنَّ صَلَاتَكَ سَكَنٌ لَهُمْ فرمایا سونیا دعاواں کرنیاں نے تواڈیاں دعاواں باعث برکت بنن گیاں باعث نجات بنن گیاں تواڈی امت واسطے توجہ کرے اج غور کرے اج میرے نبی دی دعا کتنی قیمتی دعا ہے اور کتنی بابرکت دعا ہے تسی اکثریت دے نال علماء دے کولوں واعظین دے کولوں سندے رہندے ہو خطیب دے کولوں دے خطاب دے اندر بار بار نبی پاک دے ایک صحابی دا نام سندے ہو سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ دا ذکر تقریباً ہر خطیب کردہ ہے ہر گفتگو دے اندر کردہ ہے وجہ کیے اللہ دے نبی دی دعا دا ثمر ہے میرے نبی دی دعا دا نتیجہ ہے میرے پیغمبر دی دعا لبی برکت والی اللہ اکبر ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے کول آئے کہنے لگے اللہ دے نبی جی سونیا محبوبہ میرے دل دی بڑی تمنا ہے میرے دل دی بڑی حسرت ہے میرا شوق ہے میرے دل دی لگن ہے کی شوق ہے فرمایا اللہ دے نبی میرا شوق ہے میں تواڈیاں حدیثاں دا حافظ بننا چاہنا وا اللہ اکبر میں تواڈیاں حدیثاں نو یاد کرنا چاہنا وا میرا حافظہ اللہ دے نبی جی میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا وا گلاں یاد نہیں رہندیاں سونیا دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے کہ میں حدیث دا حافظ بن جاواں میں دین دا عالم بن جاواں اللہ اکبر شوق شوق دی گل ہے میاں چنو دے باسیو میرے پیغمبر دے صحابی نو شوق کڈا پیارا ہے معذرت دے نال نوجوان بھائیو ساڈے شوق ذرا عجیب نے سانو شوق نے فلماں ویکھن دے سانو شوق نے ڈرامے ویکھن دے سانو شوق نے جناب موسیقی سنن دے سانو شوق نے جناب شراباں پین دے سانو شوق نے چوکاں کھڑون دے سانو شوق نے لوکاں دیاں غیبتاں تے چگلیاں کرن دے مگر میرے پیغمبر دے صحابی دا شوق کڈا لائے اللہ دے نبی جی میں تواڈی حدیث دا حافظ بننا چاہنا کتنا پیارا شوق ہے انج دے شوق بھی پیدا کرو
بڑی معذرت دے نال نوجوان بھائیو ایتھوں کسے نوجوان نو پوچھ لیا جائے تے فلم دی 3 گھنٹے دی سٹوری انج بغیر بھولن تو سنا دے گا تے معذرت نال نبی پاک دیاں 3 حدیثاں نو یاد نہیں ہونی اللہ دے رسول دیاں 5 حدیثاں نہیں دے ذہن وچ ہون گیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں دے نام پوچھ لو ام المومنین دے نام یاد نہیں ہونگے نبی پاک دی بنات دے نام یاد نہیں ہونگے عشرہ مبشرہ صحابہ دے نام یاد نہیں ہونگے پتہ ہی کوئی نہیں دین دا سانو نماز جنازہ دیاں دعاواں نہیں آندی المیہ ہے ساڑھے معاشرے دا نماز جنازہ دی دعا نہیں آندی او کڈا بد نصیب بندہ ہے او کڈا بد قسمت بندہ ہے کہ ان دے باپ دی میت ان دے سامنے پئیے تو انہوں نماز جنازہ دی دعا ہی نہیں آندی کڈی وڈی بد نصیبی اگے مولانا قاری یونس صاحب فرما رہے سن اسی دنیا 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 انجینئر بنانا ہے برگیڈیئر بنانا ہے انہوں جناب بڑا افسر بنانا ہے انہاں گلاں تے چل پے تے کسے نو اس قابل نہیں بنایا بھی تسی مرو تے تہاڈا جنازہ ہی پڑھا لے اس بیٹے دا کی فائدہ ہے کہ باپ دی میت پئی ہے تے انہوں نماز جنازہ دی دعا ہی نہیں آندی لاہور دے ایک بندے نے 22 سال پڑھایا اپنے بیٹے نو دوسرے ملکان دے اندر تے باپ دا جنازہ ہون لگا تے آندہ مولوی جی پڑھنا کی جنازے انہوں نے آکھا تینوں کوئی پتہ نہیں ہے انہیں اپنے باپ دی قبر تے ساری زندگی دی ڈگریاں نو آگ لا کے ساڑ دیتا ابا جی اٹھ کے دسو میں کنوں پڑھا تے اللہ تو ہمیں معاف کرے کوئی ڈگری اپنی اولاد نو انج دی بھی لے کے دے تو مر جائیں تے تیرے پیچھوں ہی نہ تو کہہ سکے ربنا اغفر لی والی والدیہ اس بندے تو میں نہ ود کے بعد نصیب ہی کوئی نہیں وہ دنیا تو بیکار چلا گیا زندگی اپنی بیکار گزار گیا ہے جڑا پترانو انجینئر برگیڈیئر تے بنا گیا پر ان دی اولاد کوئی بچہ اس قابل نہیں جڑا ان دا جنازہ پڑھا سکتا 1000 کوٹھیاں بنا دے 1000 بلڈنگاں بنا دے گڈیاں لے دے جگیراں بنا دے نوکریاں لوا جا تو کچھ نہیں کھٹیا دنیا تے جے تیری میت نو تیرے پتر نو غسل دینا ہی نہیں آندا اپنی اولاداں دیندار بناؤ اپنی اولاداں نو قرآن دا قاری تے دین دا عالم بناؤ خدارا مر جانا جے اے ایسا بینک بیلنس ہے جے اگر تسی دیندار اولاد بنا گئے تے تواڈے پتر قبر وچ وی تواڈے اکاؤنٹ وچ نیکیاں کلائی رکھیں گے اس بندے کچھ نہیں کھٹیا دنیا تو جی اوندا معاشرے میں اس قابل بناؤ میرے بھائیو کہ ماں مر جائے تے بیٹی اپنی ماں نو غسل آپ دے سکے باپ فوت ہو جائے تے بیٹا اپنے باپ دا جنازہ خود پڑھا سکے مولانا یوسف پسروری صاحب دا میں کلپ سن رہا سی کہنے لگے میرے ابو جی فوت ہوئے تے جنازہ پڑھان واسطے میں گیا تے میری نظر پئی میرے استاد جی بھی کھڑے تے میں انہاں کول گیا استاد جی تسی میرے استاد ہو تسی جنازہ تے مینوں کہنے لگے چل باپ دا جنازہ پڑھا کہ میں جنازہ پڑھایا غم سی آخر باپ دی جدائی دا اتنا رویا نڈال ہوگی طبیعت دعاواں پڑھنیاں مشکل ہوگیاں میرے واسطے تے میں جدوں جنازہ پڑھ لیا تے میرے استاد جی مینوں کہنے لگے پتر میں جنازہ پڑھا دینا سی پر تیرے دل وچ جیڑا تیرے باپ دا درد ہے او میرے دل وچ تے نہیں نا جویں اخلاص نہ رو کے توں اپنے ابو واسطے دعاواں کیتیاں نے میں نہیں سی کرنی وہ تیرا باپ ہے میرا باپ نہیں خدارا اس قابل بنو کہ باپ فوت ہو جائے تسی غسل دے سکو تسی کفن دے سکو تسی اپنے باپ دا جنازہ پڑھا سکو تسی انہوں دفن کر سکو 10 بچے نے تے ایک بچے نو پتہ نہیں بھی جنازہ کیویں پڑھانا ہے کی گھٹیا دنیا تو پھر تسی وقت جے اپنی اولاداں دیندار بنا کے جاؤ اپنی اولاداں نو اللہ دے قرآن نال جوڑ کے جاؤ وگرنہ پچھوں کوئی بندہ نہیں تواڈے جڑا تانوں نیکیاں کلائے اولاد نیک بنا کے جائے مرن تو بعد تیرے واسطے صدقہ جاریہ بڑھے میں فقیر تواڈے سامنے بیٹھا تادیث نعمت دے طور تے کہن لگا میں بڑا نکمہ بندہ ہوں کوئی اتنا بڑا عالم نہیں پر میری زندگی دی ایک نماز بھی ایسی نہیں ایک تقریر بھی ایسی نہیں ایک خطبہ جمعہ بھی ایسا نہیں کہ میں اپنے ابو واسطے دعاواں نہ کر دوں کوئی ایسا بھی اولاد وچ بنا جڑا تینوں دعاواں چ یاد رکھے قبر وچ بڑی ضرورت پے گی تینوں انہاں نیکیاں دی اپنی اولاد نو دین نال منسلک کرو
شوق شوق دی گل ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ دا شوق اے نوجوان بھائیو اپنے والدین واسطے صدقہ جاریہ بنو نماز پڑھنا دیو اگر تسی جناب بالکل سارا وقت نکال کے بے کے صفحہ تے نہیں قرآن دی تعلیم حاصل کر سکتے ذمہ داریاں پہ گئیاں نے تے انہاں تے ضرور کرو نا کہ نماز پڑھو پابندی نال تے نماز ٹائم بیٹھ جو قاری صاحب دے کول قاری رحمت اللہ صاحب زیادہ نہیں 5 منٹ دا ٹائم دیا کرو نماز دے بعد سانو ایک حدیث نبی پاک دی یاد کرا دیا کرو 5 نمازاں پڑھو گے 5 حدیثاں دے حافظ بن جاؤ گے اللہ اکبر زیادہ نہیں صبح فجر دی نماز دے بعد تے 2 ایتاں قرآن پاک دیاں پڑھو انہاں دا ترجمہ انہاں دا معنی مفہوم سمجھو پتہ لگے زندگی گزارن دا ڈھنگ کیے پتہ لگے دنیا تے آن دا مقصد کیے دین والے بن جو دین والے بن جو قرآن والے بن جو اللہ اکبر دنیا اتھے ہی پئی رہ جانی ہے اگے نیکیاں کم آنیاں نے دین کم آنا ہے دین دی تعلیم کم آنا ہے اللہ اکبر توجہ کرے آجے غور کرے آجے میں نو نا ایک بابا جی کہنے لگے پتر تو انہوں پتہ ہے دین دی تعلیم تے سکول دی تعلیم اچھ فرق کی تے میں ادب دے دائرے چ رہے میں بزرگو تسی بڑے ہو تسی دسو بھی کی فرق ہے تے بابا جی کہنے لگے پتر منظر نہیں ویکھیا کدی کروں بچہ تیار ہو کے نکلدا ہے تے بچہ نہات ہو کے یونیفارم پا کے جا رہا ہے تے ماں نے آواز دی پتر گل سن جی امی جی اپنا بیگ تے لے کے جا پتر تے بچے نے بیگ چکیا تے بچہ بیگ پلا کتھے پاندا ہے ایتھے پاندا ہے نا کمر پیچھے تے او بچہ ایک ماں نے بھیجا چل پتر مدرسے پڑھ کے آ جا مسجد پڑھ کے آ تے بچے نے وضو بنایا تے دوڑ لائی پتر گل سن جی امی جی سپارہ تے لے جا اپنا قرآن پاک نہیں جانا جی امی جی جیو تے بچہ قرآن پلا کتھے لاندا ہے ایتھے لاندا ہے نا ایتھے کہندا مولی جی پتہ لگیا جی فرق دا پتہ لگیا جی تے بابے نے جڑی اگلی گل کیتی شاید انہوں سمجھ چاہ جے وہ کہندا جے بندہ سمجھن والا ہوے تے اللہ نے ایک منظر وکھایا ہو میرے بندے اے جنوں پیچھے لئی جانا ہے نے پیچھے ہی رہ جانا ہے جنوں سینے لائی جانا ہے نے تینوں اگے لے جانا ہے انہیں قبر چوی تیرے نال جانا ہے انہیں عشر چوی تیرے نال جانا ہے لہذا مسلمان بھائیو تعلیم حاصل کرو اللہ نے ہر مرد و عورت تے خواتین تے مردہ تے اللہ اکبر دین دی تعلیم نو فرض کیتا ہے قرآن دی تعلیم نو لہذا تعلیم حاصل کرو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو عالم دین بنو حافظ قرآن بنو اللہ اکبر حضرات محترم توجہ کرے آجے غور کرے آجے مسلمان بھائیو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمان لگی اللہ دے نبی جی میرے دل دی خواہش ہے میں حدیث دا حافظ پڑھنا چاہنا ہوا اللہ اکبر شوق دی گالے ایک دن نبی پاک نو کہن لگے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرمایا اللہ دے نبی دسوں تے صحیح نا قیامت والے دن کیڑا خوش نصیب ہے جنوں تواڈی شفاعت کبریٰ حاصل ہوئے گی تے آقا مسکرا کے فرماندے نے ابو ہریرہ مینوں پکا یقین سی
اے سوال میرے کل تو ہی پوچھیں گا تو ہی کریں گا۔ اللہ اکبر کی مطلب فرمایا ابو ہریرہ تینوں حدیث سنن دا شوق ہی بڑا ہے، تینوں ایسیاں گلاں سکھن دا یاد کرن دا شوق ہی بڑا ہے۔ گل اپنے اپنے شوق دی ہوندی ہے۔ اللہ دے نبی میں حدیث دا حافظ بننا چاہنا وا پر حافظہ بڑا کمزور ہے، سونیا دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا فرمائی اللہ سونیا ابو ہریرہ دا حافظہ مضبوط کر دے، انہوں حدیث دا حافظ تے عالم بنا دے تے جان دیوں میوں جناب میاں چنو دے باسیو میرے مسلمان بھائیو میرے نبی دی دعا دا سمر کی لبیا۔ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر سب تو بڑا کوئی حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا۔ 5,500 دے قریب حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نے روایت کیتیاں نے میرے نبی دی دعا دا سمرے اللہ اکبر تے شوق تے لگن دی گل ہے۔ لہذا میرے مسلمان بھائیو شوق چنگے بناؤ، اللہ دے نبی دی دعا حاصل کرو، میرے پیغمبر دی دعا لبی اللہ نے رنگ لا چھڑے۔ ایو نبی پاک دا صحابی ایک دن اللہ دے رسول کو آئے کہنے لگے اللہ دے نبی جی میں غریب بندہ ماں ماڑا بندہ ماں اے تھوڑیاں جیاں کھجورہ میرے کول نے سونیا دعا کرو نا اللہ تعالیٰ انہا کھجورہ چ برکت پا دے وے اللہ رحمت کر دے وے تے اللہ دے نبی نے دعائے رحمت فرما دی تھی برکت علی دعا کر دی تھی تے جان دیو کی رزلٹ نکلیا۔ آقا فرماندے نے ابو ہریرہ گل سن کہ تمہیں تینوں ضرورت بنے نہ کھجورہ دی تو ساریاں کھجورہ ہی کو واری بار نہ کڈی تھیلا نہ چاڑی جنی کو ضرورت بن جائے نا بسم اللہ پڑھ لینی ہے تیندے وچونیاں کھجوراں کڈ لینیاں نے جنی تیری ضرورت ہوئے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے ٹھیک ہے سنیا میں انجی کروں گا۔ حضرت ابو ہریرہ فرماندے پھر میں انجی کردا رہیا جدوں ضرورت بننی تے جنی ضرورت بننی میں بسم اللہ پڑھنی تے جناب کڈ لینیاں کھجوراں تے استعمال کرنیاں کنیاں استعمال کیتیاں فرماندے میں آپ بھی کھانیاں میں گھر والیاں نوں بھی کھوانیاں میں لوکاں وچ صدقہ بھی کرن لگ گیا کلواں دے حساب نال صدقہ کیتیاں ونڈن لگ گیا لوکاں اندر مگر کھجوراں مکن دا نہ ہی نہیں لیندیاں۔ اللہ دے نبی دی دعائے رحمت لگی ہوئی ہے میرے نبی دی برکت والی دعا لبی حتیٰ کہ اللہ دے نبی رحلت فرما گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ دور خلافت آیا 2.25 سال خلافت میرے صدیق اکبر نے کی تھی۔ انہاں 2.25 سالاں دے اندر حضرت ابو ہریرہ فرماندے کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں لوکاں نوں بھی کھواندا رہیا حتیٰ کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وفات پا گئے۔ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دور آیا آپ نے 10 سال خلافت کی تھی۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے انہاں 10 سالاں اندر کھجوراں میں آپ بھی کھاندا رہیا میں لوکاں نوں بھی کھواندا رہیا ماں حتیٰ کہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ بھی جام شہادت نوش فرما گئے۔ حضرت عثمان غنی رضی اللہ عنہ خلافت دا دور آیا آپ نے 12 سال خلافت کی تھی 12 سال فرماندے نا 12 سالاں دے اندر بھی کھجوراں میں کھاندا بھی رہیا تے کھواندا بھی رہیا ایڈی برکت میرے نبی دی دعا دے اندر فرماندے نے میں ہمیشہ میری عادت بڑی سی اے جڑا کھجوراں والا تھیلا ہے ہمیشہ اپنے کندھے نال لٹکا کے رکھدا کار نہیں سی رکھدا کیتے گم ہی نہ ہو جائے۔ ایک دن میں مدینے تو باہر چہل قدمی پیا کرنا وا مینوں آواز دین والے آواز دیتی ابو ہریرہ تو ایتھے ٹردا پھردا پیا ہے تے مدینے اندر نبی پاک دے دورے داماد نوں شہید کر دتا گیا ہے۔ حضرت ابو ہریرہ فرماندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دی خبر سن کے میں مدینے وال دوڑ لا دتی ہے تے غم بڑا مینوں ویر عثمان دی شہادت دا فرماندے نے دوڑدا آ رہیا وا تو جڑا تھیلا ہے جڑا او جناب میرا توشہ دان ہے او دی تنیاں ٹٹیاں نے تے زمین تے گر گیا میں بڑا تلاش کیتا آس پاس پر میں لبیا ہی کوئی نہیں۔ فرماندے مینوں ویر عثمان دی شہادت دا غم بھی بڑا ہے اس توشہ دان دے گم ہون دا غم بھی بڑا ہے کیوں اللہ دی قسم لوگو نبی پاک دی دعا او کھجوراں والا تھیلا ڈگ کے گم ضرور ہو گیا ہے پر کھجوراں دے وچوں اجے بھی نہیں سی مکیاں۔
ایڈی برکت والی میرے نبی دی دعا ہے، لب جائے اللہ رنگ لا دیندے نے، اللہ کرم کر دیندے نے۔ اللہ اکبر، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، سر جھکا کے تو تسی بھی سر جھکا کے انج پے ہو ماشاءاللہ جی میں تانوں سارے نوں دم ہی کرنا ہے۔ وہ بولی دا بھی ہوندا بھائی، اچھی کہو ایک واری سبحان اللہ۔ حالات تو انو امدی بھی ہے، میں سمجھا بھی شاید بھلے ہی بیٹھے نے، پتہ نہیں امدی کوئی نہیں ہونی ہے نا، ایڈے بھی تسی ان پڑھ لوگ نہیں، شہری ہو، پھر کہو سبحان اللہ۔ اب جڑے پنجابی خطیب نے نا جی، انہاں دی یہ مجبوری ہے بھی تسی اگوں بولی جاؤ گے تو وہ پھر محبت نال گفتگو کردے رہندے نے۔ اسی اے جڑے ساڈے ماشاءاللہ پروفیسر حضرات نے، ساڈے بڑے بڑے خطبہ ماشاءاللہ پڑھے لکھے نوجوان اردو سپیچ جڑے نا، انہاں نوں اس چیز دا مسئلہ نہیں ہوندا، وہ گفتگو اپنے انداز تے پنجابی خطیب نوں یہ بڑا مسئلہ ہوندا بھی پتہ نہیں ستے ہی پے نے سارے، تے تسی بولنا بھی ہے نال اللہ تو۔ مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھڑوتا عمر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، او دی انگلی دا ملیا اشارہ جدوں ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا، ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ اللہ اکبر، میرے نبی دی دعا ایڈی قیمتی ہے، اللہ رنگ لا دیندے نے جنہاں نوں لب جائے۔ صحیح بخاری دی تانوں حدیث سناواں، نبی پاک علیہ السلام دے ایک صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ پیشے دے اعتبار نال تاجر آدمی سی، تجارت کریا کردے سن، ہے بندہ غریب سی پر تجارت دا بڑا ماہر سی، تجارت کرن دا بندہ بڑا ماہر سی۔ ایک دن نبی پاک دے کول آئے تے اللہ دے نبی نو سلام عرض کیتا، گل بڑی دلچسپ تے سنن والی ہے تے آقا علیہ السلام فرماندے نے عروہ مینوں پتہ لگیا ہے تو تاجر بڑا سیاںا ہے، جی اللہ دے نبی تسی حکم کرو کی کرنا ہے؟ تے نبی پاک علیہ السلام نے ایک دینار دیتا، فرمایا عروہ اے دینار لے جا تے جا بازار وچوں مینوں ایک بکری تے خرید کے لیا دے۔ دیکھیے تو کڈا سیاںا تاجر ہے، ایک بکری دی ضرورت ہے۔ حضرت عروہ رضی اللہ تعالی عنہ چلے گئے بازار دے اندر، اے او تاجر جا رہے ہیں جنوں میرے نبی چنگا تاجر آکھے، اسی تو بھی چنگا سمجھنے ہیں نا جڑا فراڈ کرن دا بہتا ماہر ہو، جنوں دا لنا نا بڑی ہاتھ دی صفائی وکھاندا ہی وہی بندہ، اگر انہوں پتہ ہی نہیں لگن دیندا تے گیم کھیل دیندا، اے کوئی چنگا تاجر نہیں، یہ گندا تاجر۔ تجارت بڑا اچھا شعبہ ہے، تجارت کرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مبارک ہے، اور فرمایا جڑا بندہ ایمانداری نال امانتداری نال تجارت کردا ہے قیامت والے دن انج نبی پاک دے نال ہوئے گا جویں دو انگلاں نال نہ۔ ایڈا اچھا شعبہ ہے، اسی جان کے انہوں بدنام کرتا، جھوٹیاں قسماں چوک کے فراڈ کر کے دو نمبری کر کے۔ اے تاجر جا رہے ہیں جنہوں نبی پاک نے اچھا تاجر آکھیا کہ چلے بازار اندر، سیاںا بندہ سی، انہاں ایک دینار دیاں دو بکریاں خرید لیاں، دو بکریاں واپس آ رہے نے۔ ایک بندہ رستے کہنے لگا بھائی جان بکری ویچنی جے، کہنے لگے جی ایک ویچنی ہے ایک نہیں ویچنی، کنے دی ویچنی ہے؟ انہاں نے اللہ اکبر سودا طے کیتا، ایک دینار سودا طے ہو گیا، ایک بکری ایک دینار دی ویچ آئے، ایک بکری لے کے نبی پاک کو آگے کہنے لگا لہو اللہ دے نبی جی دینار بھی لے لو تے بکری بھی لے لو۔ مزہ نہیں آ گیا تجارت دا، دینار بھی واپس تے بکری بھی۔
تے ساڈے ورگا کوئی ہوندا تے انہیں کہنا لے چنگا بندہ ہی تو ہے بھائی، مال بھی واپس ہیں، بکری بھی تے پیسے بھی۔ ساڈے بندے آندے نے سرکاری تیل لبے تو جُتی وچ بھی پا لو، کہندے نہیں؟ پر ایمانداری اینو کہندے نے۔ حضور فرماندے نے عروہ کیویں لے کے آیا بھائی؟ پوچھیا، سوال کیتا، تینوں 1 دینار دیتا سی، تو بکری بھی لے آیا، دینار بھی کیویں؟ مطلب یہ ہے نا بھی ایویں تے نہیں کسی دی کھول کے لے آیا۔ اسی پوچھدے ہی نہیں، سوال ہی نہیں کردے۔ ساڈی بیٹی جاندی کالج پڑھن واسطے، انہوں کدی نہیں پوچھا بیٹا میری اینی حیثیت نہیں کہ میں تینوں 40,000 دا موبائل لے کے دیاں تے تو لاکھ روپے دا کتھوں لیاندا ہے؟ میری تے اینی حیثیت ہی نہیں کہ میں تینوں 10,000 دا سوٹ لے کے دیاں تے 60,000 دا لہنگا کتھوں آیا ہے؟ میری عزت تے غیرت دا جنازہ تے نہیں کڑھا دیتا، میرے سارے سے مٹی تے نہیں پا دیتی، پوچھدے ہی نہیں اسی۔ بعد بہ کے رونے ہیں بھی ایک ہی ہو گیا، میں تے تربیت دیتی نہیں سی تے کنے خیال کرنا سی، کنے پیرا دینا سی اولاد تے۔ 3 بجے آنا سی کالج تو واپس، رات 7 بجے گھر آئیے، پوچھیا ہی بٹھا کے کتھے لیٹ ہوئی، کیوں ہوئی، کی مسئلہ بنیا؟ او ماں نے سرسرا جب پوچھا کی بنا، میں سہیلیاں نہ لیٹ ہو گئی سی، انجی کردہ رہے تو لغرضی، پھر ایک دن بیٹھ کے روئیں گا تو بھی میری عزت نیلام ہو گئی، پیرا دے اپنی اولاد تے۔ بیٹے نہیں پوچھ دے، وہ نواں اپلائیڈ فار موٹر سائیکل لئی پھر یہ کتھوں آیا؟ انہیں کہا ابا جی تانوں نہیں پتا تہاڈے پتر دی نوکری لگ گئی۔ کتھے؟ وہ ایک نویں کمپنی آئی، او دے وچ تنخواہ کتنی؟ 2 لاکھ۔ تے بابے نے تحقیق کوئی نہیں کرنی، پورے میاں چنوں جا کے دسنا منڈا نوکری لگ گیا، 2 لاکھ تنخواہ، لوکاں نوں ساڑ رہے تے اے نہیں پتا بھی اتنی کرتوت والا ہے بھی اینوں 2 لاکھ لبے۔ فخر کر رہے، لوکاں دس رہے انہوں بھی مال کٹھا کر رہا، پتا ادوں لگدا جدوں او پولیس والے ڈالے چھڑ دے نا منڈا، پھر پوچھدا اینے کی کیتا تے تانوں نہیں پتا؟ او کہندے نے 20 ڈکیٹیاں کیتیاں تے 5 بندے مارے نے، اے نویں کمپنی آئی ہے۔ نا بھائی نا بعد چرونے آ بے کہ بھی اے مسئلہ کی ہو گیا، میں تینوں چوریاں دا ول نہیں سی سکھایا تے پیرا کنے دینا سی، کنے خیال کرنا سی، کتھے جا رہا، کنہ نال جا رہا، کیویں جا رہا، تحقیق کنے کرنی سی۔ اللہ اکبر میرے مسلمان بھائیو، توجہ کرے آجے، غور کرے آجے، اپنی اولاد نو ویکھیا کر، اپنی اولاد نو جانچیا کر، اپنی اولاد تے پیرا دیا کر، پوچھیا کر، سوال کریا کر، کتھے گیا سی، کتھوں آیا، کی کیتا ہے۔ اللہ اکبر، وگرنہ نکمی ہو جائے گی، اے جناب تینو بدنام کر چھڑے گی، تیری عزت رول چھڑے گی۔ اے ویکھنا میرے پیغمبر علیہ السلام فرمایا عروہ کتھوں لے کے آیا ہے؟ اللہ دے نبی جی کسی نال توکھا فراڈ نہیں کیتا، زیادتی نہیں کیتی، تسی آپ آکھے ہیں میں سیانا تاجراں، چنگا تاجراں۔ اللہ دے نبی جی اس انداز نال میں 2 بکریاں خریدیاں سن، ایک ویچ آیا، ایک لے آیا، تے اللہ دے نبی بڑے خوش ہوئے۔ حضور فرماندے نے عروہ تیریاں 2 گلاں مینوں پسند آئیاں، ایک تے تو تاجر سیانا ہے، تجارت کرن دا تینوں ول بڑا آندا ہے، تے دوسرے نمبر تے بندہ بھی امانت دار ہے۔ یعنی انہوں نے ایک بکری ویچ کے دینار کما لیا سی، چاندے دینار اپنے کول رکھ دے تے بکری نبی پاک نو دے دیں دے، مگر انہاں دینار بھی دیتا، انہاں بکری بھی دیتی، بندہ امانتدار ہے۔ تے صحابی رسول کہندا اللہ دے نبی جی جے گل چنگی لگی ہے تے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو نہ سنیا۔ اللہ دے نبی جی کوئی دعا دے چھڈو مینوں برکت دی۔ صحابی جاندا ہے ان صلاتک سکن لہم، حضور دی دعا لب گئی، رنگ لگ جانے نے۔ تے میرے پیغمبر نے دعا کی تھی، اللہ میرا عروہ سیانا بندہ ہے تے ایماندار بندہ ہے، اللہ عروہ دی تجارت وچ برکت پا دے، اللہ رحمت کر دے۔ تے میاں چنوں دے باسیو جان دیو کنی برکت پئی۔ صحابہ بیان کردے نے ہے تاجر سیانا سی مگر غریب سی، مگر نبی پاک دی دعائے رحمت دے بعد اسی اکھاں نال ویکھیا ہے حضرت عروہ رضی اللہ تندے کر دے سامنے 70 تمہیں زیادہ کوڑے بجے ہویا کر دے سن، 70 تمہیں زیادہ۔ اس دور دی سب تو قیمتی سواری کوڑا سی، اس
اس دور کروڑا پتی ہو گیا سی نبی پاک دا یار تے حضرت عروہ رضی اللہ عنہ خود فرماندے نے لوگو نبی پاک دی دعا دے بعد میں مٹی دا بھی سودا کردا سی اللہ مینوں مٹی وچوں بھی منافع دے دیا کردا سی اینی میرے نبی دی برکت والی دعا اینی برکت والی دعا آؤ ذرا تانوں اگے لے کے چلنا جے توجہ کرو تے تانوں مدینے لے کے چلنا مدینے جانا جے اللہ تانوں ساریاں نوں لے مینوں بھی تواڈے نال ہی لے میری واری ہولی آندے اللہ سانوں ساریاں نوں ہی لے او جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے او جیڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے بن جان دے کدی نہ کدی مہمان مدینے دے دعا کرن لگا وا اللہ تیرا کی جاندا مولا تیرا کی جاندا ایک بار جے لکھ دے میں نہیں انج کہیے اللہ تیرا کی جاندا ہر سال جے لکھ دے میں اس سارے مجمع لئی سامان مدینے دے اس سارے مجمع لئی سامان مدینے دے میں سنیا مدینے تے میں تکیا مدینے تے جد پہلی نظر پیندی جی کردائے ہو جائے قربان مدینے تے اللہ اکبر آؤ مدینے دی تنو سیر کراما اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم مکہ پاک کو ہجرت کر کے مدینہ طیبہ آگے مدینہ طیبہ تے لوگاں نبی پاک نو بڑے بڑے تحفے دیتے بڑیاں چیزاں دیتیاں تے سیدنا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے تے میری امی سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ این کر کے میری انگلی پکڑی تے نبی پاک دے کو لے کے آ گئیاں کہن لگیاں اللہ دے نبی جی لوگاں بڑے بڑے تحفے دیتے نے ایک تحفہ میں بھی لے کے آئیاں ایک میرے کو بھی ہدیہ قبول کر لو فرمایا ماں جی کی تحفہ ہے تے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اللہ دے نبی جی میرا پتر ہی تحفے وچ رکھ لو میرا بیٹا ہی رکھ لو کڈی سیانی عورت ہے کنی دنا عورت انہیں کہا اپنے بیٹے نو حضور دی محفل وچ بوانیاں رنگ آپے لگ جائے اپنی اولاد دی مجلس تے غور کریا کر کنہ لوگاں کو بیٹھ دی کوئی بندہ ماں دے پیٹ دے وچوں مجرم نہیں ہوندا معاشرہ مجرم بناندا ماحول بندے نو بگاڑدا ہے کوئی ماں دے پیٹ وچوں زانی شرابی نہیں ہوندا معاشرہ اونوں شرابی بناندا ہے زانی بناندا ہے اپنی اولاد نو ویکھ کیسے لوگاں کو بیٹھ دیے اے شرابیاں کو بیٹھی شرابی بنے گی زانیاں کو بیٹھی زانی بنے گی جواریاں کو بیٹھی جواری بنے گی اگر انہوں دیندار بنانا ہے تو پھر دینداراں کو بٹھایا کر اگر انہوں عالم دین بنانا ہے تو پھر علماء کو بٹھایا کر یہ انہوں قرآن پڑھنے والا بنانا ہے حافظ تے قاری تے عالم بنانا ہے تو پھر حفظ کرنے والے کو بٹھایا کر پھر مسجد ابو داؤد دیاں صفحہ تے بٹھائے انہوں مسجد داؤد دیاں صفحہ تے بٹھائے انہوں قرآن دا قاری بنانا ہے انہوں دینی درسگاہ میں پنچا اگر انہوں دیندار بندہ بنانا ہے تھا پھر پنچاؤ مولانا یونس صاحب دے ادارے اندر پنچاؤ مسجد داؤد دے اندر پنچاؤ دینی اداریاں دے اندر اگر چاہتے ہو ساڑی اولاداں دیندار بنن تے عالم بنن تے فاضل بنن ساڑے واسطے صدقہ جاریہ بنن پھر اپنی اولاداں نو مجلساں چنگیاں دیو ساری زندگی شرابیاں چ بیٹھے تے پھر تسی کہو گے عالم دین بنن گے ساری زندگی گندے لوگاں چ بیٹھے تے پھر ایک ہی تواڈے واسطے صدقہ جاریہ بنن گے اللہ پوچھے گا اپنی اولاد نو کس ڈگر تے لگا کے آیا کس رستے تے چلا کے آیا کی جواب دینا اپنی اولاد نو دیندار بنا کے جاؤ بھائیو انہاں نو اچھی مجلس دیو
تسی جنہیں پائی بیٹھے ہو اللہ دے گھر وچ وعدہ کرو اسی اپنی اولاداں نو دیندار بنانا انشاءاللہ، حافظ اور عالم بنانا انشاءاللہ، بناؤ گے نا؟ اللہ اکبر۔ ماں کہن لگی اللہ دے نبی میرا پتر ہی تحفے چ رکھ لو۔ فرمایا ماں جی اسی اس بچے دا کی کریں گے؟ اللہ دے نبی تواڈیاں جتیاں سیدھیاں کریا کرے گا۔ اللہ اکبر۔ ماں جی دے کولوں میرے پیغمبر نے قبول کر لیا خادم حضرت انس رضی اللہ تعالی عنہ میرے نبی دی خدمت کر دے رہے۔ ایک دن ماں جی آئیاں نا کہن لگی اللہ دے نبی جی اے میرا بیٹا جڑا انس ہے تواڈی خدمت بھی کردا ہے کہ نہیں کردا؟ یار مقدراں دی گل نصیباں دی گل ہے، ایتھے دنیا نبی پاک دے دیدار دی ایک جھلک نو ترس دی پئی ہے۔ حضرت انس بن مالک نے 10 سال سونے نبی دے نال گزارے، حضور دیاں زیارتاں کیتیاں، دیدار کیتا میرے پیغمبر دا۔ اللہ اکبر۔ توجہ کرے اجے، غور کرے اجے، تے 10 سال خدمت کیتی۔ سیدہ ام سلیم رضی اللہ تعالی عنہا آئیاں تے کہن لگیاں اللہ دے نبی جی اے میرا بیٹا انس تواڈی خدمت بھی کردا ہے کہ نہیں کردا؟ ماں تے ماں ہوندی ہے نا، اللہ دی قسم ہے سکا بھرا بھی بھرا دی ترقی برداشت نہیں کردا، پر میں ویکھیا والدین ہمیشہ دعاواں کردے نے اللہ ساڈا پتر ساڈے تو اگے نکل جائے، ترقی کر جائے، عزت پا جائے، شہرت پا جائے۔ اللہ جڑے دکھ ساڈے تے آئے نے اندے تے نہ آون۔ ماں باپ دا ادب کریا کر، احترام کریا کر۔ کہن لگی اللہ دے نبی میرے پتر نو دعا دے چھڈو برکت دی، تے میرے پیغمبر نے حضرت انس رضی اللہ تعالی 4 دعاواں دیتیاں، 4 دعاواں۔ فرمایا اللہ انس بن مالک دی عمر وچ برکت پا دے، انس بن مالک دی اولاد وچ برکت پا دے، اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے، اللہ انس بن مالک تے جنت نو واجب فرما دے۔ تے جان دے ہو میاں چنو دے باسیو میرے نبی دی دعا دا رزلٹ کی نکلے، ایڈی قیمتی دعا تے بابرکت۔ میرے نبی عمر دی دعا دیتی ہے 107 یا 103 سال دی عمر حضرت انس رضی اللہ تعالی نے پائی ہے دنیا اندر۔ میرے نبی نے اولاد دی برکت دی دعا دیتی۔ صحابہ فرماتے ہیں حضرت انس رضی اللہ تعالی دی زندگی دے اندر انہاں دے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ ہو گئی سی، 100 نال بھی زیادہ بچیاں چ بیٹھے چھپ جایا کردے سن۔ اللہ اکبر۔ تے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالی خود بیان کردے نے نبی پاک نے میرے مال وچ برکت دی دعا کیتی، اینی برکت پئی میرا ایک باغ کھجوراں والا مدینے اندر، لوکاں دے بھی باغ تے میرا بھی ایک باغ ہے۔ لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے۔ ان صلاتک سکن لہم، ایڈی قیمتی دعا جنوں لب گئی اللہ نے رنگ لائے۔ ہن میں جننے واقعات بیان کیتے نے اے سنن دے بعد میرے دل وچ بھی خواہش، تواڈے دل وچ بھی تمنا جاگی یار انج دی دعا سانوں بھی لب جائے، انج دیاں برکتاں سانوں بھی لب جان۔ لو میاں چنو دے باسیو گلاں آخری جے تے بڑی توجہ نال سن لیا جے۔ ہن میں 2-3 حدیثاں تانوں سنانا چاہنا عمل دے اعتبار نال، اگر ایک عمل تسی کرن لگ جاؤ گے کہ اللہ دے نبی دی برکت والی دعا تانوں بھی لب جائے گی، اللہ تانوں بھی خیر کر دین گے، اللہ تواڈے بھی حافظے مضبوط کر دین گے، اللہ تواڈے مال وچ بھی برکت پا دین گے، اللہ تواڈی تجارت وچ بھی برکت پا دین گے، اللہ تواڈی اولاد وچ بھی برکت پا دین گے، حضور دی دعائے رحمت لبے گی۔ پہلا نسخہ سنو، آقا علیہ السلام فرماندے نے اللہ جڑا بندہ عصر دی نماز پڑھے، عصر دی اے درمیانی نماز جڑی عصر والی، فرمایا جڑا بندہ عصر دی نماز پڑھدا ہے تے عصر دے فرداں تو پہلے، فرمایا جڑا بندہ 4 رکعت نفل پڑھدا ہے، نفل، حضور فرماندے نے رحیم اللہ، اللہ سونیا اینو رحمتاں نال نواز، برکتاں نال نواز۔ کنوں؟ جڑا بندہ عصر دی نماز پڑھے تے عصر دے فرداں تو پہلے 4 نفل پڑھے۔ اوے نوجوان بھائیو اپنا مکان چاہیے اے 4 نفل پڑھیا کر، اپنی دکان چاہیے اے 4 نفل پڑھیا کر۔ اوے نجومیاں کل جان والےو، ایمان دا بیڑا غرق، مال ضائع کرنے والےو، اللہ اکبر، نیک اور صالح رفیق حیات چاہیے 4 نفل پڑھیا کرو، اللہ اکبر، نیک اولاد چاہیے 4 نفل پڑھیا کرو، سکون چاہیے 4 نفل پڑھیا کرو، نبی پاک دی دعائے رحمت لبے گی۔ دوسرا خوش نصیب آقا فرماندے نے اللہ اس بندے نو بھی رحمتاں برکتاں نال نواز دے جڑا بندہ لین دین دے معاملات
وچ آسانیاں پیدا کرے لوکاں واسطے لین دین دے معاملات وچ ویر آسانیاں پیدا کریا کر تو ایتھے بندیاں واسطے آسانی پیدا کر رب دی مخلوق واسطے اللہ تعالی میدان معاشر اندر تیرے واسطے آسانی پیدا کر دین گے اللہ اکبر آسانیاں پیدا کرنیاں لوکاں واسطے حضور فرماتے جڑا لین دین وچ آسانی پیدا کرے او دے واسطے دعا میرے نبی کیتی لین دین زمیناں پلاٹاں دا ہوے مکاناں دکاناں دا ہوے مجھاں گاواں دا ہوے سودا صرف دا ہوے کنک یا منجی دا ہوے یا بیٹیاں بیٹیاں دے رشتیاں دا ہوے لین دین کرنا ہے آسانی پیدا کرنی ہے نہیں ساڈا منڈا تے انجینئر ہے تے پلاٹ کنے مرلے دا دیو گے ساڈا منڈا سی برگیڈیئر لوانا تے تسی پھر گڈی کیڑی دیو تے اے برگیڈیئر کٹے دا لگنا بھی گڈی انہاں دینی ہے اسی چودھری ہونے ہاں منڈا ساڈا پڑھیا لکھیا تے پھر 2 تولے دی سونے دی انگوٹھی تا تسی پاؤ گے نا یا منگتے ہو اچھا ایتھے باہر چوک وچ مسجد داؤد دے سامنے کوئی بندہ کھڑا ہوئے تسی نکلو تے کہے حاجی صاحب 10 روپے دے آ جائے اونوں کی کہندے ہو پرا منگتا نہیں کہندے تے جڑا سوہریاں تو سونے دی انگوٹھی منگے اے نہیں منگتا اے وڈا منگتا ہے اے جینون منگتا جے سپیشلسٹ آج تو بعد جیڑا بندہ مطالبے کرنے انہوں کا چلو منگتے ہو اٹھو چلو کر اللہ مسبب الاسباب سباب بنائے گا منگتیاں نو رشتہ نہیں دینا منگتیاں تو بچو اے ساری زندگی منگتے رہن گے تھاڑے کو دوجے ایک دن تھاڑی بیٹی نو پریشان کر کے کلا دیں گے فلاں مانگ کے لے آتے فلاں مانگ کے لے آتے فلاں مانگ کے لے آتے اے منگن والیاں قوماں نے نا تو بچو او یار اتنا ظلم جڑے بندے نے اپنی 18-20 سال دی بیٹی اپنے جگر دا ٹکڑا ہی تواڈے نال ٹور چھڈیا انہیں کی بچا لیا پیچھے ڈیمانڈاں ہو رہی نے کوٹھی گڈی پلاٹ کنے غریباں دیاں بیٹیاں تواڈی اس بے حسی دی وجہ کر کے گھراں چ بڈھیاں ہو گئیں کنے بزرگاں نے خودکشی کر لی 6 تیاں نے میں کنوں کنوں پلاٹ لے کے دیاں سکے پرا دی کر بیٹیاں بیٹھیاں نے سی رشتہ نہیں کر دے بھی انہیں دینا کچھ نہیں سن اتنا مشکل کر دیتا ہے ایسی شادیاں لوگاں دیاں بیٹیاں مجبور بیٹھیاں کرائیں تے تیاں والیاں نو بھی کہاں گا تسی بھی ہاتھ تھوڑا آپاں بھی اوتھے ویانی جڑا سرکاری ملازم ہو 4 لاکھ تنخواہ ہونی چاہی دیئے سکے پرا دے پتر نو نہیں رشتہ دینا کوٹھی والیاں نو دینا گڈی والیاں تے بس پھر کوٹھیاں گڈیاں لے لو عزت کوئی نہیں لبڑی کدی دینداری بھی ویکھیا کر اینو نماز بھی آندی کہ نہیں اینو قرآن دا بھی پتہ ہے کہ نہیں عقیدہ کی ہے سیالکوٹ ایک بندے نو میں جاننا اپنی عالمہ فاضلہ بیٹی اس چکر وچ گڈی چنگی ہے کوٹھی چنگی ہے تنخواہ بڑی ہے سرکاری ملازم اور گل ہی کوئی نہیں پوچھی مردئی نال تی ویاہ کری بعد وچ بیٹھ کے روئے بھی مینوں تو پتہ ہی نہیں لگا تے کنے پتہ کرنا سی کدی یہ بھی پوچھیا کر بھی دین دا بھی پتہ ہی ساڈے فیصلہ آباد دا اللہ دا ولی کروڑا پتی آدمی میں نو کہنے لگے قاری صاحب کو رشتہ اچھا لبو یار بیٹی جوان ہو گئی عالمہ فاضلہ بچی ہے تے میرے ذہن میں کہا امیر بندہ ہے آپ کانوں اس پنگے نو پینا میں تو غور ہی نہ کیتا تو اگلے جو میں فون آیا بھی بچی دا نکاح ہے تے تسی بھی آؤ تے میں گیا تے جڑا دلہا بنیا بیٹھا سی ایک عالم دین دی گڈی چلاندا سی میں کہا صاحب جان دیو تے بڑا ماڑا جا بندہ ہے تے تسی کہنے لگے آپاں ماڑے نو کی کرنا ہے آپاں دیاں کوٹھیاں نال نکاح تھوڑی کرنا ہے آپاں تے منڈے نال نکاح کرنا نا منڈا اچھا ہے میں لبا کتھوں آکھے مولوی صاحب نو کہا سی جی میں تانوں کہا سی انہاں دا آکھیا منڈا چنگا ہے تے میں آکھا پوچھیا دسیا آندے میں تے اکو ہی سوال پوچھیا بہتیاں گلاں ہی نہیں پوچھی اچھا اسی پوچھنے ہاں تعلیم کنی ہے تنخواہ کنی ہے برادری زمین کنی ہے نوکری کتھے لگا ہے حاجی نے پتہ کی پوچھیا حیران ہو جو حاجی نے انہوں سامنے بو آگے پوچھا پتر 10 صبح فجر دی نماز کنے منٹاں تے ہوئی کدی یہ دی گل تسی بھی پوچھی فجر دی منٹاں تے ہوئی انہیں کہا حاجی صاحب میں تے 4:30 بجے پڑھی ہے تہاڈی مسجد پتہ نہیں کنے بجے ہوندی آندا بس جمعے والے دن آ جی میں تینوں نکاح دے دیا انج بھی شادیاں ہو جاندیاں جی انج بھی نکاح ہو جاندے نے اسی جان بوجھ کے شادیاں مشکل کر دتیاں تے زنا عام ہو گیا 36 سال دے بیٹیاں دے نکاح ہو رہے ہیں جناب 30 سال دیاں بیٹیاں دے نکاح اگے ویایا نہیں جی آخیا سی کیا منڈا ذرا پیراں تے کھڑو لوے پتہ نہیں کداں دا کھڑوانا تسی پیراں تے 1.5 سال دا بچہ بھی کھڑوندا پھر اونوں ویاہ دے
پیران تے کھڑوا رہے ہیں، 36 سال دی عمر ہے بیاہ رہے ہیں، انہیں 3600 باری بدکاری کر لی ہونی ہے تے ساریاں تیرے تے پہنی ہیں۔ جان بوجھ کے اپنی اولاداں نو گناہگار بنا دیو۔ 30 سال دی بیٹی بیائی تے تو ظلم نہیں کیتا ہو دیتے، 30 سال دا بیٹا کر کے بیاہ تے تو زیادتی کیتی ہو دیتے، کیوں نہیں وقت نال انہاں نکاح کیتا؟ آخر ڈیمانڈاں بڑیاں نے، انہیں پیسے بڑے لگ دے نے تے شریعت نے تے نہیں مجبور کیتا نا انہیں لاؤ نہ لاؤ۔ 10 ڈشاں کنے کیا تسی پکاؤ ولیمے تے؟ جان بوجھ کے اسی شادیاں مشکل کر دیتی ہیں۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو ایک عورت آئی، انہیں کہا اللہ دے نبی میں اپنا آپ تو سپرد کیتا، آپ فرماندے نے میں حاجت نہیں رکھدا، نہیں نکاح کرنا چاہتا۔ ایک نوجوان اگے آیا غریب سی، انہیں کہا اللہ دے نبی میرا کرا دے، ضرورت ماندا۔ فرمایا کچھ ہے ہی انہوں دین واسطے؟ اللہ دے نبی میرے کو کچھ نہیں۔ فرمایا نہیں گھر جا، کوئی چاندی دا پتل دا لوہے دا چھلا مندری لبے وہ لیا، وہ گھر گیا انہوں وہ بھی نہیں لبا، واپس آ گیا۔ اللہ دے نبی کوئی نہیں، فرمایا پھر بیٹھ جا، کچھ تو ہونا چاہیے نا۔ وہ بیٹھ گیا، تھوڑی دیر بعد اٹھیا، اے حافظو کاریو تہاڈی شان بھی سن لو۔ اٹھیا کہنے لگا اللہ دے نبی جی اے بندیاں نوں اسی ملا مولوی نہیں بنانا، اینوں مولویاں نوں کون رشتے دیندا ہی؟ مولوی 4 بیاہ کیتی پھردے، مولویاں نوں رشتہ کوئی نہیں دیندا۔ مولوی بنا، مولوی بنا کے بھوکھا مار۔ اچھا ایسے 2 نمبر لوگ ہیں قاری یونس صاحب، ایسے 2 نمبر کہن گے مولوی بنا کے بھوکھا مارنا، تو ادھر کہن گا مولوی دی گڈی چیک کر، انہاں سوٹ بوٹ چیک کر، 4 بیاہ کیتی پھردے تے تانوں کسے روکے؟ ہمت اپنی نہیں پیندی اعتراض مولویاں۔ وہ بچہ نوجوان آ گیا، وہ تھوڑی دیر بعد کھڑا ہے، اللہ دے نبی جی میں نوں قرآن پاک دی فلاں صورت بھی یاد ہے، فلاں بھی یاد، فلاں مینیاں صورتاں دا حافظ ہاں۔ ہائے ہائے اللہ نے کی اعزاز دیتا ہے۔ حضور فرماندے نے جا پھر لے جا، تیری بیوی ہے صورتاں انہوں یاد کرا دی، تیرا حق مہر بڑھ گیا۔ انج بھی شادیاں ہو جاندیاں نے، انج بھی نکاح ہو جاندے نے۔ آسان کرو لوکاں نال زیادتی نہ کریا کر۔ اے سونا جگ تے شاہ امم آیا، سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ میں نوں پتہ ہے تسی پوری تقریر وچ کوئی نہیں بولے توجہ نال، کوئی نہیں تسی جرا پیار نال بولے، مگر ہن میں تانوں کہنا ہی کوئی نہیں، تسی نہ بولے اجے، نہ بولے اجے۔ کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے، بن رب دا فضل کرم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ تے جس جملے دی وجہ کر کے پڑھ رہا نا شریف سنیا جے جملہ، زندہ قبراں وچ پیندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، آقا آئے بیٹیاں کہندیاں سی، تیرا آونا ساڈے کم آیا، تیرا آونا ساڈے کم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ اللہ اکبر، لین دینے چسانیاں کرو، حضور دی دعا لبے کی گل مکائیے۔ آقا فرماندے نے میاں بیوی گھر چرام کر رہے نے، عورت دی آنکھ کھلی، نماز تہجد دا ٹائم ہے، انہیں خامد نو اٹھایا، اٹھیا نہیں، اندے چہرے تے پانی دے چھٹے مار دیے، اٹھا لیا، دونوں میاں بیوی اپنا آرام چھاڑ کے نماز تہجد پڑھ دینے۔ آقا فرماندے نے اللہ اس جوڑے نو بھی رحمتاں نال نواز دے، برکتاں نال نواز دے۔ ہو میری بہنا چانیے گھر سکون ہوئے، چانیے تیرا خامن تیرے حقوق دی پاسداری کرے، چانیے تیری اولاد نیک ہوئے۔ اللہ اکبر، حضرات محترم، اپنے خامن نو بھی میری بہنا نماز تہجد پڑھایا کر، خود بھی پڑھیا کر، حضور دی دعائیں رحمت لبے گی۔ گل آخری تے میرا سلام ہے۔ آقا فرماندے نے اللہ اس بندے دا چہرہ ترو تازہ رہے، او بندہ آباد و شاد رہے، خوشحال رہے۔ کیڑا بندہ؟ فرمایا جیڑا بندہ میری حدیث نو سندا ہے، جویں سندا ہے
اونج لوکاں تک پہنچاندا ہے، جویں پڑھدا ہے اونج لوکاں تک پہنچاندا ہے، وعدہ کاٹا نہیں کردا، اپنے بہن بھائیاں نو سناندا ہے، رشتہ داراں نو سناندا ہے، محلے داراں نو سناندا ہے۔ اللہ اوندا چہرہ تر و تازہ رہے، آباد و شاد رہے، خوشحال رہے بندہ۔ انج سمجھو چنگا کھاوے تے سونا پاوے کون؟ جو میرے نبی دیاں حدیثاں سناوے۔ سنایا کرو حدیثاں، میری تقریر پوری دے وچوں ایک حدیث یاد کر کے لے جاؤ، سناؤ محلے داراں رشتہ داراں نو، چہرے روشن ہو جان گے، رونقاں آ جان گیاں۔ اے ویکھ لو سٹیج تے بیٹھے عوام وچ بیٹھے علماء نو چہرے تانوں چمکدے نظر آنے۔ یہ ساڈا کوئی کمال نہیں، حضور دی دعا دا ثمر۔ اے علماء دیاں گڈیاں کوٹھیاں سوٹ بوٹ بچے، ساری یعقوب فیصل آبادی صاحب دے ماشاءاللہ 29 بچے ہو گئے۔ اے حضور دی دعا دا ثمر ہے نا، ہے حدیثاں سناندے نے لوکاں نو تے اللہ نے برکت۔ سانوں کوئی نہیں پتا بھی داڑاں دا ریٹ کی ہے، چوڑاں دا ریٹ کی ہے، اللہ دی قسم مینوں تو کوئی نہیں پتا۔ ہاں تیل دا پتا بھی روزانہ پوانا پیندا پلے ہو، ایندا پتا ہے، باقی اللہ دئی جاندا آپاں کھائی جانے چپ کر۔ کدی تسی ویکھیا ہے اے پروفیسر تے سکول ٹیچر تے جناب فوج تے پولیس تانوں روڈ بلاک کیتی کھڑوتی نظر آ، کیوں جی تنخواہاں وداؤ؟ کدی مولویاں ہڑتال کیتی ہوئے تواڈے میاں چنو وچ بھی ساڈیاں تنخواہاں وداؤ ہوئی کدی؟ حالانکہ سب تو زیادہ جڑا نا مسئلہ انہاں دے نال زیادتی ہے، سب تو گھٹ تنخواہاں علماء دیاں، مگر کدی انہاں ہڑتال نہیں کیتی، کیوں؟ اللہ نے برکت دیتی ہوئی، حضور دی دعائے رحمت لبی ہوئی ہے۔ اے ساڈے جڑے مسائل حل نہیں نہ ہوندے، اسی دعا لیندے ہی نہیں اللہ دے نبی دی۔ اے چہرے تے جڑے 12 بجے ہوئے نے رونقاں آ جان گیاں، حدیثاں سنایا کرو۔ اسی ماشاءاللہ صبح صبح اٹھنا تے گندی ویڈیو لب کے فیس بک تے پانے، گندا لٹریچر لب کے فیس بک تے پانا ہے، تے نال دے نوں کہہ رہی 10 لاکھ ویو پہ آئی میری ویڈیو نوں، تے میری بھی گل سن لے 10 لاکھ گناہ بھی کھاتے پہ آئی، اینوں بھی یاد رکھ، ایک دن نے 10 لاکھ۔ اور یہ ایسا گناہ ہے میرے مسلمان بھائیو، درد دل نال کہہ رہا اللہ دی قسمیں، مرن تو بعد بھی نہیں رکنا، قبر وچ بھی لبنا۔ یہ قیامت تک تیری ویڈیو، تو تے انگل چلا چھڈی ہے نا، یہ قیامت تک تیری ویڈیو چلے گی تے تیرے کھاتے جننے لوگ ویکھن گے انہاں دا گناہ پوے گا۔ اگے کنیاں نیکیاں نے ساڈے کول، نواں سلسلہ گناہاں دا شروع کر لیا جی، جڑا مرن تو بعد بھی نہ مکے۔ خدا را بعد آؤ اس گل تو جے لکھنا ہی ہے تے حضور دی حدیث لکھ کے بھیجیا کر، کو فلسطینیاں دی ہمدردی دی گل لکھ کے بھیجیا کر۔ سارا دن فلماں تے بیٹھے رہندے ہو، فلسطین وچ تہاڈیاں مظلوم بہناں دی عزتاں لٹیاں جا رہیاں، تسی سینمیاں چو، تسی تھیٹراں چو، تسی ڈرامے تے موویاں تے موسیقی وچ مگن ہوئے بیٹھے جے، تہاڈے مسلماناں دے بچے ذبح کر کے درختاں تے ٹنگ دتے گئے۔ معصوم فلسطینی ساڈے بھائیاں نوں ذبح کیتا جا رہا ہے، اسی نچن ٹپن تے لگے ہوئے، دن بدل بدل کے آندے جے اج انہاں تے نے جے تواڈے تے آ گئے تانوں لگ پتہ جائے گا کہ کی ہوندا ہے اغیار دا قبضہ تواڈے گھر تے۔ کوئی ہور کچھ نہیں تے دعا ہی کر لیا کرو انہاں واسطے، یا اللہ تو انہاں دی مدد کر دے، یا اللہ دنیا دیاں توپاں تے ٹینک تے ایٹمی پاوراں تے کوئی شے نہیں، اللہ تو ذات ہیں جو ابابیلا تو ہاتھی مرا دے نہیں، اللہ تو فلسطین دے نہ بے ایمان یہودیاں نو تباہ و برباد کر دے۔ کوئی انج دا کام کرو، کرنا ہے جے میڈیا تے کرنا ہے تے گندی ویڈیوز پھیلاوے تے مسلمان پھیلاوے۔ حدیث سناؤ لوگاں نو، حدیثاں برکتاں آن گیاں، رونقاں آن گیاں، ٹینشناں مک جان گیاں تواڈی۔ میں کئی دفعہ تقریر گل سنائی، میں صادقہ بعد تقریر کرن واسطے گیا تے مینوں پائیاں موضوع دے دیتا عدل و انصاف، میں پونے 2 گھنٹے تقریر کی۔ عدل، ہن عدل ہے تسی سمجھدار بندے ایک جیسا سارے نال سلوک ہوئے، کوئی امیر غریب نہیں، کوئی گورا کال نہیں، کو جیسا، اے دے تے سارا تقریر دے وچ زور سی۔ تے تانوں پتہ ہے جلسیاں تو بعد نا عوام واسطے ہوندے نے چوڑ، تواڈے واسطے بھی ہے، باہر دیکھاں میں ویکھیاں، تے مولوی واسطے مال چنگا ہوندا ہے۔ وہ اسی اتھے گئے تے کھانا بعد کھان گئے نا تے اتھے بکرا پکیا سی نال مچھلی سی، تے میں پہلا لقمہ توڑیا تے ایک بابا بوئے سی، انہیں کہا مولوی جی اے عدل ہو رہا، تے میں کہا بھی بابا جی کی مطلب آندا، اتھے 2 گھنٹے ساڈا سر کھادا ہی بھی سارے نال اکو جا سلوک،
ہن اسی چول تے توں بکرا اے گادا عدل ہے تے میں کیا بابا جی گل اصل چے بھی سانو نبی پاک دی دعا لگی ہوئی ہے حدیثاں سنانے دن رات سنے نبی دیاں حضور دعا کی تھی اللہ او دا چہرہ ترو تازہ رہے آباد و شاد خوشحال ہے چنگا کھاوے سونا پاوے کون جو میری حدیثاں سناوے تسی بھی سناؤ تے چنگا کھاؤ تسی بھی سناؤ چنگا پاؤ چہریاں تے روشنی آ جائے گی حضور دے بول لوکاں نو سنانے نے لو پھر مک گئی گل او میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے مدنی دے میٹھے میٹھے بولو دین دے کنا وچ رس نوے گھول میرے مدنی دے میٹھے میٹھے بول آقا جدو بولے قرآن بن جاندا اے جاگلی دلیل برہان بن جاندا اے جاگلی دلیل برہان بن جاندا اے جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول پوری تقریر دا نچوڑ جے آج دے جلسے دا پیغام ہے محفل دا پیغام ہے توانو اہل حدیث دا پیغام نوٹ کر کے لے جو ساڈا منہج کیے اللہ اکبر آقا جی دے قدمت چلنا ضروری ہے من یا نہ من ساڑی ہو مجبوری ہے من یا نہ من میری ہو مجبوری ہے وے سانو امتی دے دار تے نہ رولو مینو امتی دے دار تے نہ رولو میرے مدنی دے میٹھے میٹھے بول میرے آقا جی دے میٹھے میٹھے بول خذ من اموالہم صدقتاً تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم فرمایا سونیا جڑے لوگ صدقہ کرن جو اللہ دی راہ خرچ کرن انہاں نو دعا دینی پتہ لگا جڑا اللہ دی راہ خرچ کرے دعا حضور دی اونوں لبنی تسی کرو گے خرچ اللہ دی راہ مینوں قاری رحمت اللہ صاحب کہہ رہے سن کہ مسجد دے جڑے مین دروازے سارے خراب ہوئے پے تے کوئی ہین تواڈے وچ اللہ والے بندے جڑے مسجد نو دروازے لوا میں فقیراں پردیسیاں گناہگار بڑا پر دین واسطے پردیسیاں اللہ پردیسیاں دی مسافراں دی دعا رد نہیں کردا میں دعا کرنا اللہ جیڑا بندہ مجمع چوٹ کے کہے کہ میں مسجد دا ایک دروازہ لوا کے دیاں گا اللہ جنت دا دروازہ او دے واسطے کھول چھڑی کوئی ہے اس مجمع ماشاءاللہ او پائی صاحب او پیچھے بھی پائی صاحب اے بھائی ماشاءاللہ اے بھائیوں دے نام نوٹ کر لو نا تسی دو بھائی ماشاءاللہ اللہ جزائے خیر کنے دروازے 4 دروازے دو اللہ دے بندے ایسے ہو رہے ہیں اللہ یقین کر جو تواڈے مال وچ بڑی برکت پائے ایم پوری تقریر میں کیتی اس گل تے برکتاں رحمتاں حاصل کرنیاں نے کدی رب دے راہ دتیاں تھوڑ نہیں جاندی اللہ دے گھر دے دروازے نے او ویکھو سامنے کی حال اللہ دے گھر دے دروازے تے اگر تسی اللہ دے گھر دے دروازے لا چھڈو گے نا یا اللہ انہاں نوں او ماشاءاللہ ایک پائی ادھر ایک دروازہ ہو ایک دروازہ اللہ تعالی جزائے خیر دے گا ماشاءاللہ کوئی گل نہیں ایک ہی بڑا ہے بھائی کہندا یہ کلے سارے لوا سکتے نے میں کہ ایک ہی لوا دے ون تے بہت ماشاءاللہ اے اور بھائی او بھائی نے کہا 2 دروازے میں لوا ماشاءاللہ ماشاءاللہ اللہ تانوں جزائے خیر دے تسی مان رکھیا ہے میں فقیر دا اللہ تانوں جزا دے تے دینی ادارہ ہے اے نال محبت کریا کرو اچھا کوئی تواڈے وچ ایسے بندے ہیں 10 بندے جڑے کہن بھی مہینے بعد اسی اللہ دے اس گھر نو اس مرکز نو 1000 روپیہ دیاں بہتا نہیں 1000 دا تے فروٹ اپا کر لے جا 10 بندے ایسے جڑے 1000 مہینے بعد اللہ دے اس گھر نو دینی ادارے دیا کر او بھائی ماشاءاللہ ایک بھائی اے بندے انہاں نو اٹھ کے نوٹ کر لو نا جی بھائی بھائی ماشاءاللہ ماشاءاللہ اللہ پوچھ لو 4 ساتھی ہو گئے 10 بندے چاہیے نے جڑے مہینے بعد اس ادارے نو 1000 بہتا نہیں 1000 مینوں نہیں دینا اس ادارے نو دینا ساڈے بچے ایتھے پڑھدے نے اپنے بچے پڑھدے نے اے دین دی بہت بڑی خدمت جے ایتھوں پڑھ کے نکلن گے جڑے ساڈے جنازے پڑھان گے ایتھوں پڑھ کے نکلن گے جڑے ساڈیاں میتاں نو غسل دین گے انہاں بچیاں نال پیار کرو اداریاں نال 10 بندے چاہیے نے 4 ہو گئے مہینے بعد 1000 روپیہ
کوئی وڈا سودا لمبا سودا تو نہیں یار، ایڈا مہنگا سودا تو نہیں۔ جب میں دعا کرن لگا یا اللہ جیڑا بندہ اس دینی ادارے نال 1000 روپیہ ماہانہ خدمت کرے، اللہ اون دے رزق وچ مہینے دی لاکھ روپے دا اضافہ کر دے۔ یا اللہ ایک مہینے چ لاکھ روپیہ دے بدلے چ دینا ہی۔ میں فقیر نے کہہ چھڑیا میرا مان اللہ تو رکھنا ہے، دین واسطے آکھے اپنی ذات واسطے نہیں آکھے۔ یا اللہ جنہیں پائیاں وعدہ کیتا ہے نا انہاں نو یا اللہ قبول کر لے انہاں دا، دوسریاں نو بھی توفیق دے۔ اچھا بعض دفعہ بندہ ایسا ماحول ہوندا بھی بندے دا ذہن نہیں ہوندا، اچانک گل ہوندی، کوئی گل نہیں، اسی بعد چاہو قاری صاحب نو ملو، قاری صاحب میں موقع تے نہیں کہہ سکیا، میں 1000 2000 دیا کراں گا اللہ دے گھر نو ادارے نال کر کہ یار کوئی بڑا سودا نہیں جے اللہ دی قسم ہے، میں قسم چوک کے کہہ رہا اللہ دی راہ وچ دیاں نہ تے گھاٹا پیندا جے تے اللہ دے نال سودا کرنا ڈائریکٹ جنت دا سودا ہے۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ میریاں گلاں ساریاں غلط ہو سکدیاں نے، رب دا قرآن غلط نہیں۔ اللہ فرماندے اسی مومناں نال تجارت کیتی ہے، سودا کیتا ہے، انہاں نوں کہیا جانا تے مال مینوں دے چھڈو تے بدلے چ جنت لے لو، ہمیشہ واسطے جنت لے لو۔ اے اللہ دا وعدہ ہے، میرا نہیں، جڑا اللہ تورات وچ بھی کیتا ہے، انجیل وچ بھی کیتا ہے تے قرآن وچ بھی کیتا ہے۔ اللہ تو ان جزا دے گا۔ جنہیں ساتھی نے نا 1000 روپیہ کم از کم 10 بندے تک کرو نا یار، جڑے 1000 روپیہ صرف 1000 روپیہ اس دینی ادارے نال مہینے بعد او یار اسی بچیاں دیاں فیساں دینے ہاں، دودھ دے پیسے دینے ہاں، مکان دے کرایہ دینے ہاں، رکشے والے نوں دینے ہاں، سارے نوں دے لینے ہاں تے اللہ دے گھر دا پانی اسی استعمال کرنے ہاں، پکھے اسی استعمال کرنے ہاں، مسجداں دے وچ بچے ساڈے پڑھدے نے تے کیا مہینے بعد اسی سکول ٹیچر اپنے پتر نوں ٹیوشن پڑھان واسطے 5-5000 روپیہ فیساں نہیں دیندے تے اللہ دے گھر نوں مہینے بعد 1000 روپیہ بھی نہیں دے سکدے۔ زیادہ کریا کرو پیار اللہ دے گھر دے نال، دینی اداریاں دی خصوصی خدمت کریا کرو۔ اے ادارے دین دیاں چھانیاں نے، اے قرآن و سنت دا دفاع نے۔ ایتھوں پڑھ کے نکل دین جڑے زمانے نو دور نو جڑا لوگاں نو زمانے والےاں نو حیات جناب غیرت دا درس دیندے، وہ سب تو زیادہ مخالفت اداریاں دی کر دینے، اسی سب تو زیادہ محبت انہاں اداریاں نال کرنی اللہ واسطے کران گے نا انشاءاللہ۔ اللہ تہاڈا حامی و ناصر ہوئے، جزاک اللہ خیرہ۔ میں سفر وچ بھی سارے واسطے دعا کراں گا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اجعلنی اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یا اللہ مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما۔ یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغیچہ بنا۔ اس مسجد دے جتنے بانیان فوت ہو گئے نے، حافظ محمد بشیر صاحب اور حافظ محمد داود صاحب اور اسی طرح قاری محمد نعیم صاحب، اللہ تو سارے دی مغفرت فرما۔ یا اللہ تو رحیم و کریم ہے، سارے دے رحم فرما۔ اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانوں دی غیبی مدد فرما۔ اللہ فلسطینیاں دی غیبی مدد فرما۔ اللہ اس مسجد نو اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما۔ یا اللہ جڑے اس ادارے دی آباد کاری چی سب پاندے نے انہاں دے گھراں نو آباد فرما۔ اللہ جنہاں پائیاں نے اج محبت دا اظہار کردے ہویاں ادارے دے مسجد دے دروازیاں دا وعدہ کیتا ہے اور تعاون دا وعدہ کیتا ہے، اللہ انہاں دی محبت قبول فرما۔ اللہ انہاں نو وعدہ نبھان دی توفیق عطا فرما۔ یا اللہ میں فقیر دعا کر رہا تیری بارگاہ اندر، یا اللہ خواہ چنگا ماں یا مندہ ماں آخر تیرا بندہ مولا۔ اللہ میں تیرے واسطے دیتے نا لوگاں نو، یا اللہ تو گواہیں اس بات دا میں تیرے کل دعا ماں کر رہا ماں، مولا کریم انہاں سارے اندے دلان دی نیک حاجات نو پوریاں فرما دے۔ یا اللہ میں جو دعا ماں دیتیاں نے اللہ قبول فرما دے۔ یا اللہ ساڑیاں اولاداں نو نیک سالے بنا، ساڑیاں اولاداں نو دیندار حافظ عالم بعمل انسان بنا۔ یا اللہ جنہیں بیٹھے نے آنا قبول فرما لے، یا اللہ جنہیں آئے نے انہاں بیٹھنا قبول فرما لے، علماء دی حاضری قبول فرما۔ جنہاں بچیاں حفظ قرآن کیتا ہے ماشاءاللہ، اللہ انہوں عالم اور بعمل انسان بنا۔
جڑے پڑھ رہے نے انہوں بھی کامیاب و کامران فرما استاذہ اکرام اور بانیان نو اللہ تعالی اجر عظیم عطا فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار رب ارحمہما کما ربیانی صغیرا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.